تے حضرت یوسف علیہ السلام نے جان تو پہلا انہوں نے گل کی، انہوں نے کہا وی جے ہن تساں ہونا ہے تے کلیاں نہیں ہونا، بنیامین نو نال لے کے، اچھی بولے بنیامین نو نال لے کے۔ سنیو یار لوگو مسلمانوں، اس واقعہ دے اندر بڑے سبق نے، اس واقعہ دے اندر بڑا درس ہے، بڑا سبق ہے، بڑی نصیحتاں نے۔ پہلا کھوچ پھر وکے، بھراواں نے ویچیا، پھر مصر دے بازار وکے، پھر قید خانے وچ رہے، قید خانے چ پھر بادشاہ بنے، بادشاہ بنن تو بعد پھر بھرا آئے۔ ادھر ویکھیو، ایک بھرا کھان لگ پے نا تو دوسرا ماڑا ہوئے نا، وہ دی کوشش ہوندی آوے نا میرے بوے تے پھر میں نے پوچھا، کدی اینو ضرورت پوے نا میری تے آوے میرے کول تے پھر میں نے پوچھا تو تے بڑیاں بڑکا مارنا سا، ہن کی ہویا ہی، ہن آیا نا میری دار تھلے۔ حضرت یوسف علیہ السلام دے واقعہ نے دسیا کہ بھرا بھیڑے بھی ہون نا، بھرا ہی ہوندے نے، نہیں گل سمجھے، بھرا بھیڑے بھی ہون تے بھرا ہی ہوندے نے، ویر ہی ہوندے نے۔ بابا جی کنا ظلم کیتا، وہ ذہن وچ نہیں سی حضرت یوسف علیہ السلام دے کہ میرے بھراواں نے میرے نال کی نہیں کیتا، ہر کم کیتا سی ذہن وچ سی، پر ویکھیو اگے کیتا کی، فرمایا تسی ہون تے میں تانوں او دا حصہ دے دینا، اگوں جدوں تسی آو گے تے پھر انہوں نال لے کے آنا جے۔ انہاں کہا ٹھیک ہے، اے توجہ فرمایا۔ جدو سارے بھرا پہنچے نا کنان تے اپنے والد نو یعقوب علیہ السلام نو کہن لگے وی بادشاہ مصر دا تے بڑا چنگا بندہ ہے، انہاں کہا وی اگوں جدو تسی ہونا ہے نا تے بنیامین نو نال لے کے آنا ہے تے تاں تانوں کچھ ملنا نہیں تے تانوں ملنا کچھ نہیں۔ باپ نے کہا ٹھیک ہے میں تانوں اجازت دے دینا، پر میرے نال پکا وعدہ کرو، اللہ دی قسم کھاؤ کہ تسی میرے بنیامین دا خیال رکھو گے، میرے نال وعدہ کرو، قسم کھاؤ، اللہ دا عہد پکا کرو۔ انہاں کہا ٹھیک ہے، انہاں کہا جی اسی قسم کھانے ہیں بابا، اسی تیرے پتر دا خیال رکھاں گے، ساڈی جان بھی بنیامین واسطے حاضر ہے، اسی اینوں جویں یوسف علیہ السلام ساڈے کول جدا ہو گیا اسی اینوں جدا ہون دیں گے نہیں۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ جدو اینی گل کیتی تے حضرت یوسف علیہ السلام اتنے انتظار پہ کرتے سن، انہوں نے حضرت بنیامین نو نال لیا، اتنے پہنچ گئے۔ جدو اتنے پہنچے یہ گل بڑی سنن والی جے، جدو اتنے گئے نا تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا بھی آ گئے ہو نا، کہ آ گئے۔ آپ چہرے تے نقاب رکھتے سن، انہاں پہچانیا کوئی نہ۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا بھی کچھ دن تسی میرے مہمان ہو، کچھ دن تسی میرے کی ہو مہمان ہو، میں تہاڈی مہمانداری کراں گا۔ انہاں کہا ٹھیک ہے۔ 10 بھرا ہو سن تے 11واں حضرت بولیو 11واں حضرت بنیامین علیہ السلام، جدو 10 ہو تے 11ویں حضرت یوسف علیہ السلام نے اپنے سپاہیاں نو کہا بھئی ایک کمرے وچ 2 بندے رہن گے۔ اے ویکھے ہن گل ذہانت، ایک کمرے وچ 2 بندے، 5 کمرے، بندے کنے ہو گئے 10، 2 بھرا ایک کمرے وچ، حضرت بنیامین کلے رہ گئے۔ ٹوٹل کنے سن 11، کمرے کنے 5، 2 رہنا جے 10 ہو گئے، حضرت بنیامین رہ گئے۔ وڈا اٹھیا انہیں کہا وی بادشاہ تو کی کام کیتا ہے، اسی 2 بھرا ایک کمرے چ تے ساڈا جڑا لاڈلا بھرا ہے بنیامین وہ کتنے رہے گا۔ حضرت یوسف علیہ السلام فرمان تسی پریشان نہ ہوئے، میرے نہ رہے گا۔ اجے دسیا نہیں، توجہ فرمایا جے اے میرے نہ رہے گا۔ رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سماعت فرمایا جے۔ جدو اینی گل کیتی تے حضرت بنیامین علیہ السلام نو حضرت یوسف علیہ السلام لے کے نال چلے تے قرآن بولیا، پڑھاں قرآن اللہ دا۔ جدو اینی گل کیتی نا تے قرآن کی کہہ رہے ہیں، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، قالو یا ایوہ العزیز انا لہو ابا شیخا کبیرا۔ جنہوں
قرآن سن کے لطف آوے صرف ہو میرے نال سبحان اللہ بولے جدوں اللہ دا کلام سن کے لطف آوے مزہ آوے بولے اے عزیز مصر ادا ایک باپ وڈیرا ہے شیخن کبیرہ ادا ابا ہے جڑا وڈیرا ہو گیا ہے احدنا مکانہ انا نراک من المحسنین اللہ دا قرآن اعلان فرما رہا سنو اللہ دا قرآن فرمایا قال معاذ اللہ ان ناخذ الا من وجدنا متاعنا عنده انا اذا لظالمون فلما استيئسوا منه خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرضتم في يوسف جدوں بنیامین علیہ السلام جملے سنے آ رہے اللہ دے نبی نے ویر نو لے کے کمرے جے آ گئے 10 بیرا وکھرے وکھرے کمریاں چ سو گئے نے جدوں رات دا ویلا ہے سیال کوٹیو جملے سنے آ رہے اللہ دے نبی نے بنیامین نو سامنے بٹھا لیا ہے فرمایا بنیامین دس تیرا بابا کون ہے فرمایا میرا بابا یعقوب ہے فرمایا بنیامین تو کلا ہی ہے کہ تیرا ویر کوئی اور بھی ایسی جدوں ویر دی گل آئی ہے حضرت بنیامین دیاں اکھاں جی اتھروں جاری ہو گئے نے میاں صاحب آندے نے ویر ویراں دے ہوئے ترے دی ہوندے تھے ویر ویراں دیاں باواں ہے باپ سیراند ہے تاج محمد ہے ماما ٹھنڈیاں شاما بنیامین نے یوسف علیہ السلام علیہ ویکھیا فرمایا بنیامین تیرا بابا کون ہے فرمایا میرا بابا یعقوب ہے فرمایا یودا کوئی اور بھی پتر ہے سی بنیامین دیاں کھانا میں ہو گئیاں آکھ لگے عزیز مصر اے مصر دے بادشاہ ایک میرا ویر سی جدا نا یوسف ہے میرے ابے دی اکھ دس کون سی میرے باپ دی دل دا چین یوسف علیہ السلام کہنے لگے بنیامین یوسف کتھے وے جملے سنی اللہ دے نبی نے ویر نو پیچھے آئے فرمایا تنو پتا ہے یوسف کتھے ٹر گیا ہے رو کے کہنے لگے بادشاہ سانو کوئی پتا نہیں ساڈا ویر گواچ گیا ہے ویراں دے نے بگیاڑ کھا گئے نے اللہ دے نبی یوسف علیہ السلام نے آکھیا بنیامین تیرا باپ روندا تے نہیں تیرا ابو اتھرو تے نہیں وگاندا بنیامین آکھ لگا بادشاہ دکھ دی کہانی نہ چھیڑ اسی بڑے دکھی ہاں اسی بڑے پریشان ہاں ساڈا ویر سانو ملدا کوئی نہیں یوسف نظری آندا کوئی نہیں خدا بابا مک چلا ہے صبح بھی روندا ہے رات بھی روندا ہے آندا ہائے یوسف آیا جا ہائے یوسف آ جا اپنے بابے نو مل لے تیرے پیو دیاں اکھاں ٹر گئیاں نی آکھن لگا بادشاہ میرا بابا روندا ہے رو رو کے آندا ہے یوسف میرا جے آ جائے تھے تے بابا سینے لاوے اے لوگوں میں نو کچھ نظری آندا نہیں میرا یوسف کدوں دا
तुर गया आंदा मेरा अब्बा रोंदा रहिंदा है यूसुफ नूं याद करदा रहिंदा है सानू आंदा सी बिन्यामीन किते वेख वीर नजरी आवे जा जंगलां विच जाके पता कर मेरा यूसुफ कल्ला बैठा होना मेरा पुत्र मैनू उड़ीकदा होना जा मेरे ओ पुत्रो मेरा यूसुफ ले आओ मेरा दिल नहीं जे लगदा मैं मुक जाना जे मैं मुक जाना जे मेरा पुत्र मेरिया अखां दा नूर मेरे सामने ले आओ यूसुफ अलैहिस्सलाम अंदरों रो पे ने आंदे ने बिन्यामीन दस हुण तेरे अब्बू दा की हाल रो के आखन लगे की हाल सुनावा बाप अपने दा है की हाल सुनावा है बाप अपने दा ताकि यूसुफ रामा रोंदा है की हाल सुनावा है लोको साढ़े बाबे दियां अखां दा नूर मुक गया है जनाबे बिन्यामीन रो पे ने आंदे ने सानू कोई पता नहीं यूसुफ किथे सानू कोई खबर नहीं साडा वीर किथे टुर गया है बाबा जदों इन्नी गल सुनी है जनाबे यूसुफ ने चेहरे तो नकाब उतारिया है फरमाया बिन्यामीन आज यूसुफ तेरे सामने आ जाए है वीर पे जान लवे सुनियो सुनियो है वीर पे जान लवेगा अपना खून जान लवेगा बिन्यामीन ने चीख मारी फरमाया बादशाह हमें कई साल गुजर गए ने अज भी यूसुफ की तस्वीर मेरी अखां दे विच वसदी है अज भी यूसुफ का नक्शा मेरे बाप नूं नहीं भुलिया अज भी बिन्यामीन नूं नहीं भुलिया मेरा सक्का सी मेरी मां तू सक्का सी जनाबे यूसुफ ने बिन्यामीन नूं सामने बैठाया रावी लिखदा है जदों अल्लाह दे नबी ने चेहरे तो नकाब उतारिया है फरमाया बिन्यामीन अखां खोल वेख मैं कौन ओए मुसलमानों जुमले सुनिया रे जदों वीर दी नजर वीर दे चेहरे ते पई है उठ के जफा मार के आंदा मैनू लगदा है यूसुफ तो मैनू लगदा है मेरा वीर तो में जनाबे यूसुफ ने वीर नूं जफे मार ले ने उन्हां वीरां नूं पुछो जिन्हां दे वीर मर गए ने जिन्हां दे वीर जुदाइयां पा गए ने अज मंजियां खाली वेख वेख के रोंदे ने अज वीरां दे बच्चे चुम चुम के रोंदे ने अज यतीमां नूं सीने ला ला के रोंदे ने अल्लाह दी कसम जदों यूसुफ नूं वीर ने जफा मारिया है आंदा वीरा पहला जुमला जड़ा बिन्यामीन ने यूसुफ नूं बोलिया है जुमला सुनियो अब अल्लाह दे नबी दे सामने वीर बिन्यामीन हाथ बन के आंदा यूसुफ वीरा बाप मुक चलाई याकूब ठुर चलाई दिन रात तेरी जुदाई विच रोंदा है ओदियां अखां दा पानी वग गया दिन रात आंदा हाय मेरा यूसुफ किथे हाय मेरा पुत्र किथे होना है वीर दाबे मार देने बाप फिर भी रोंदे ने यूसुफ तेरे वास्ते मेरा अपा दिन रात 1 साल नहीं 2 साल नहीं सोनिया तेरी याद विच 40 साल नबी रोया है पुत्र दी जुदाई विच 40 साल बाप रोया अज जवान पुत्र खुदकुशी कर लवे अल्लाह दी कसम पिओ रोजाना मुकदे ने पिओ जूंदे ही मर जांदे ने अपने पुत्रां दियां जुत्तियां वेख वेख के रोंदे ने पुत्रां दे कपड़े चुम चुम आंदे ने मेरा पुत्र शही जवान मेरा पुत्र बड़ा ताकतवर सी अल्लाह दी कसम रोण वाले जुमले सुनिया रे अल्लाह दे नबी ने यूसुफ अलैहिस्सलाम ने जफा मार लिया फरमाया बिन्यामीन हुन टेंशना मुक गईयां ने है मेरे बाबे नू आखी तेरा पुत्र जिंदा है यूसुफ दुनिया तू गया कोई नहीं जदों बाबा दिन चढ़िया समान बनन दी तैयारी समान
نشان بنن دی تیاری ہو گئی اونٹ لدنے شروع ہو گئے نے ساریاں دا سامان پے کیتا جا رہا ہے حضرت یوسف نے سپاہیاں نو آکھیا ہے جیڑا توڑا بنیامین دا وے ایدے وچ ایک پیالہ رکھ دینا نے ایک پیالہ رکھ دینا نے بابا جی جیڑا بنیامین دا سامان ہے اودے وچ پیالہ رکھ دیتا گیا ہے بوریاں سی دتیاں گئیاں نے جدوں قافلہ چلن لگا وے او ویراں نے بنیامین نو نال لیا اچھا مصر دے بادشاہ اسی چلے ہاں اللہ دے حوالے اسی چلے ہاں دوڑ کے سپاہی آیا انہیں آکھیا بادشاہ چوری ہو گئی ہے ایک پیالہ نظری نہیں آ رہا حضرت یوسف علیہ السلام نے پراواں والے دیکھیا انہاں نوں نہیں پتا کہ بنیامین تے یوسف مل گئے نے انہاں نوں ایک دوجے دا پتہ لگ گیا ہے جملے سنیا نے جدوں اینی گل کیتی ہے اللہ دے نبی نے فرمایا وے تواڈے وچوں چور کیڑا وے نبی دے پیر بولے نے انہاں آکھیا اسی چور نہیں بابا جملے سماعت فرمایا نے جدوں انہاں آکھیا اسی چور نہیں اسی نبیاں دی اولاد ہاں اسی پیغمبراں دی اولاد ہاں اسی ظالم نہیں اسی چور نہیں ہو سکدے اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا پھر دسو جڑا چور ہے او دی سزا کی بندی ہے اللہ دے نبی دے ویر دسئی پرا بولے انہیں آکھیا بادشاہ جیس اسی چور ہاں ساڈے وچوں کوئی چور ہویا پھر چور جانے تے بادشاہ جانے او سزا دا مستحق ہی ہوے گا اللہ دے نبی نے بوریاں اتاریاں ایتھے ویکھیو جدوں بوریاں تھلے آ گئیاں نے فرمایا تلاشی لو ساریاں دی تلاشی لئی گئی 10 براواں دیاں بوریاں خالی نکلیاں او چیز نہ ملی جدوں بنیامین دی واری آئی وڈا یہودا بولیا آندا بادشاہ بوری نو ہاتھ نہ لاویں حضرت یوسف آکھن لگے کیوں آکھن لگا اے ساڈا ویر جدا نہیں نا اے بڑا معصوم ہے اے ساڈے بابے دس کون اسی دے سامان نو ہاتھ نہیں لان دینا بادشاہ نے آکھیا پیچھے ہو جا جدوں بوری کھولی بابا جی پیمانہ وچوں نکلے آئے بنیامین سامنے کھڑے نے اللہ دے نبی نے فرمایا گھبرائی نہ جدوں سامان وچوں پیالہ برآمد ہویا یوسف علیہ السلام نے پراواں نو پوچھیا ہن دسو چور بھی ایتھے وے سامان بھی برآمد ہو گیا ہے ہن دسو کی کرنا ہے انہاں آکھیا بادشاہ بنیامین نو نہ لویں 10.5 وچوں ایک رکھ لے اسی بنیامین تو علاوہ نہیں جا سکدے اے ساڈا ویر اے ساڈا بیرا ہے قرآن بولیا ہے قرآن کہہ رہا ہے وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ وَهُوَ كَظِيمٌ قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ هَرَدًا أَوْ تَكُونَ مِنَ الْهَالِكِينَ